گوارا نہیں، وہ قبر دے سامنے چکنا کدوں گوارا کرے گا؟ اس واسطے حق بندا جس رب نے تینوں اتنا کچھ عطا فرمایا وہ آپ آوازاں دے دے کے کہہ رہا آجا مانگ لے جو کچھ چاہنا ہے۔ ابے کولوں 20 منگے گا تے 5 بھی اوکھے لبنے نے، ادھروں 1000 منگے گا تے 100 مشکل لبے گا، خاص کر کے اینا دن تے کئی کوئی نہیں لبنا۔ وہ ذات ایسی ہے اتھوں 10 منگے گا تے 1000 کی توقع ہے۔ سبحان اللہ۔ آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوئے غیراں دے کیوں جانا ہے، کہو لا الہ الا اللہ۔ اور بڑی پیاری ترجمانی کرتے نے، فرمایا میرے ملن نو لگدا کرایہ نہیں، لگدا لاہور جائیے تے لگدا جے بھر کے جائیے تے ویلی واپس آندی ہے۔ میرے ملن نو لگدا کرایہ نہیں، سفر چ جا رہا جنگل چ جا لیا تے دل کر آیا عرشاں والیا تیرے سامنے اپنے سر نو چکانا، پانی کوئی نہیں، فرمایا کوئی گل نہیں، پاک مٹی نال تیمم کر کے کھلو جا، مینوں انج بھی منظور ہے۔ میرے ملن نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، کو لا الہ الا اللہ۔ تمنا ہووے میرے ول آنے دی، تمنا ہووے میرے ول آنے دی، اپنے دل دے حال سنانے دی، تمنا ہووے میرے ول آنے دی، اپنے دل دے حال سنانے دی، کوئی لوڑ نہیں جتی پانے دی، کو لا الہ الا اللہ۔ اللہ فرماندے نے انی انا الغفور الرحیم، میں بڑا ہی غفور ڈھنے ایویں ہی کرلے انگروں پانیوں باہر ہون ڈھنے۔ اللہ اللہ اے پھوکا ماردا بجھاندا پیا، اے میرے پاک پیغمبر نے اسے واسطے مارن دا حکم فرمایا، بلکہ ایک سٹ نال مر جاتے اللہ 100 نیکیاں عطا فرما دیندے نے۔ اللہ اللہ، اور اسے واسطے الفت نے بڑی پیاری ترجمانی کیتی ہے، اور سمجھان واسطے نہ سمجھان واسطے جویں سادی دیاں حکایات مشہور نے سمجھان واسطے اللہ ذوالجلال دے پاک پیغمبر دا جانثار بڑی پیاری الفت نے گل کی تھی، آندا توتا ہس کے چڑی نو کہن لگا، توتا ہس کے چڑی نو کہن لگا، نی چڑیے اے کی کھیکھن جگا رہی ہے، کنی دیر ہوئی تینوں ویکھ رہا واں، کدی آ رہی ہے کدی جا رہی ہے، بلدی چیخا اتے بے قرار ہو گئے، وانگ ویشنا پھیریاں پا رہی ہیں، اب بلدیاں لاٹاں تو والا بجھا لیں گی، چنجاں پر جو پانی دیاں پا رہی ہیں، نی پڑیے ذات دی ہو کے کوڑ کلی جپے نال چھتیراں دے پا رہی ہیں، او بھی اگو بڑی سیانی ہے، آندھی ہے سن وے توتے آ عقل دے آ انے آوے، تینوں ساری عمر چولا عقل نہیں ہو،
سن وے توتے آم عقل دے انیا وے میں کوئی چیخا دی اگ ہن توتیاں دیاں بھی کئی نسلاں نے پتہ ہی نہیں لگدا سن وے توتے سن وے توتے عقل دے انیا وے میں کوئی چیخا دی اگ بجھا رہی ہاں او دا کم میں نار گلزار کرنا او دا کم میں نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہوں او دا کم میں کدا او کدا او دا کم میں نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہوں اور سن وے توتے توتا چشم نہیں میں سن وے توتے توتا چشم نہیں میں اینو اونتے نو سوائے چوری تو دسدا ہی کچھ نہیں اینو دسدا ہی کوئی اے دے منہ چ چوری پائی جاؤ اینو چوری چاہیے کسے دا مر جائے اینو چوری کسے دا جمپ ہے اینو چوری کتے خوشی ہوئے اینو چوری کتے غمی ہوئے اینو چوری اور کتے لڑائی ہوئے اینو چوری کتے اتفاق ہوئے اینو چوری اور اے انترے دی چونج وچ چوری پائی جاؤ تے دے کولو جو مرضی فتوے لکھوائی جاؤ مینوں رب ذوالجلال دی قسم ہے آسمان دے نیلے چھت نے اور زمین دے سینے تے اگر کتاب و سنت نو اپنے ہاتھ دے اندر پھڑ کے کتاب و سنت دی روشنی جاگر فتوا دیندا تے اہل حدیث دیندا سن وے توتے توتا چشم نہیں میں کر اپنا فرض ادا رہیاں ابراہیم دے دردیاں وچ الفت میں تے اپنا ناواں لکھا رہیاں ابراہیم دے دردیاں وچ الفت میں تے اپنا ناواں لکھا رہیاں اللہ دے پیارے خلیل علیہ الصلوۃ والسلام نے دعوت دا آغاز فرمایا باپ تو شروع کیتا باپ نو سمجھایا برادری نو سمجھایا رشتہ داراں نو سمجھایا وقت دے حکمران نو سمجھایا ہر ایک تک اللہ دا پیغام پہنچایا رب دے پیارے خلیل نے کسے موقع تے کوئی کمی نہیں رہن دیتی اور حق حق کر کے دکھایا سچ سچ دا اظہار کیتا اور اللہ دا پیغام کر کر تک پہنچا کے اللہ دے خلیل نے حق ادا کر دیتا بے عین ہی اللہ دے سارے نبیاں نے نہ دکھ ویکھیا نہ سکھ ویکھیا نہ پریشانی دیکھیے نہ امتحان دیکھیا رب دے سارے نبیاں نے اللہ دی رضا دی خاطر حق دی دعوت تے تبلیغ نو عام کر دیتا اللہ کرے کہ اسی بھی انہاں لوگاں دی صف جو شامل ہو جائیے کہ جڑے اللہ دا قرآن اور پیارے پیغمبر دے سچے فرامین کر کر کریا کریا تے بستی بستی پہنچا رہے ہیں اللہ کو دعا ہے اللہ منو تے تو انو قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی عمل دی توفیق عطا فرمائے عظیم آج دے پروگرام دی سی ڈی محمدی سی ڈی سینٹر فتح گڑھ ایجنسی اتوں بھی مل سکتی ہے انو جمیل خوبصورت ہے اینی گل ہے ورنہ سانو ہی کہدا انکار ہو سکتا گلاں باتاں ہو رہی نے میں قربان جاواں نبی دے جان نثاراں تو تے جیڑی بیٹی دا رشتہ درکار ہے اس بیٹی نے ماں دے کندھے تے ہاتھ رکھیا عرض کر دیے امی آن والا نہ ویکھو اینو کلن والا ویکھو آن والا نہ ویکھو اینو کلن والا ویکھو نہ کلن والی ذات کیڑی ہے امی تو تے بڑی خوش نصیب ہے کسے دا رشتہ ماں لب دیے اور ذرا تصور دی نظر نال اس بیٹی دے ایمان تے کتے نظر مارے نہ آندی ہوئے گی امی کسے دا رشتہ ماں لب دیے کسے دا رشتہ باپ لب دے کسے دا رشتہ چاچے لب دے نے کسے دا رشتہ مامے لب دینے کسے دا رشتہ نان کے داد کے لب دینے نی امی تو تے بڑی خوش نصیب ہے
تیری بیٹی واسطے رشتہ لبیا تے محمد مصطفیٰ نے لبیا ہے صلی اللہ علیہ وسلم. فرماندے نے سونے نہیں میری یہ گھر والی ہے, سونے نے بھیجے آئی بندہ ایک کالے جا رنگ دا ساڈے تے کولو رشتہ بیٹی دا منگدا ہے غریب کر آٹا نہیں ڈنگدا تو دئی سلام میرے تائیں تے آخ دی عورت سانو عذر نہ کائی تے بھیجے آئے اونوں پاک نبی الہی پر رنگ دائے کالا اینی گل سنائی اور کوئی عذر سانو نہیں تے آخ دی لڑکی اما بس کر جان دے آخ دی لڑکی اما بس کر جان دے کالے تے گورے نہیں کم ایمان دے اسی حکم دے بدے خادم نبی سلطان دے گنجائش انکار ایتھے نہیں میرے پاک پیغمبر علیہ السلام تک پیغام پہنچیا نکاح ہو گیا ہے میرے پاک پیغمبر نے اس بیٹی واسطے برکت دی دعا کے تکیا اور تیرے نالوں او بڑا مجرم تے او دے نالوں تو بڑا مجرم ہے اے تے سوچنا کہ انہوں اے حرکت کرن تے مجبور کنے کیتا تو اپنی بیٹی نو بازار دی زینت تے آپ بنایا اپنی بہو نو بازار دی زینت تے آپ بنایا اور قرآن نو سمجھیا نہیں قرآن دے مطابق عمل نہیں کیتا اللہ کرے کہ سانو قرآن دی سمجھ نصیب ہو جائے کیا ہے قرآن محمد سورج صلی اللہ علیہ وسلم کیا ہے قرآن محمد سورج خوب کرے روشنائی نہ چھوڑ طریق نبی دار بتی اور جگائی اور کہ قرآن زنا نہیں کرنا کہ قرآن زنا نہیں کرنا رب سچے تھی ڈرنا اے آکھن اساں کرنا ہی کرنا یاد نہ رہ گیا مرنا اللہ دے قرآن نو سامنے رکھیے اپنے اندر کمزور ترین کہ کہنے والا اندر آدمی کا جسم کیا ہے جس پہ شیدا ہے جہاں آدمی کا جسم کیا ہے جس پہ شیدا ہے جہاں ایک مٹی کی عمارت ایک مٹی کا مکان خون کا گارا ہے اس میں خون کا گارا ہے اس میں اور اینٹیں ہیں ہڈیاں خون کا گارا ہے اس میں اور اینٹیں ہیں ہڈیاں چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسمان موت کی پرزور آندھی اس سے جب ٹکرائے گی موت کی پرزور آندھی ایڈا وڈا پہلوان 8 فٹا نوجوان ہے بھی بڑا من ہے جی اے رستم پنجاب اے رستم لاہور اے رستم فلائیں اے رستم فلائیں پر موت کی پرزور آندھی اس سے جب ٹکرائے گی
دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر گر جائے گی، دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر گر جائے گی۔ اللہ تے آواز مار دینے ویل تے مولانا گل بڑی پیاری کر دینے، فرما دینے سننے والے آ جا نیڑے، آ جا آجے میلے سننے والے آ جا نیڑے، نہ جا پرے پرے رے، روز قیامت آون گے کم عمل کمائے تیرے، جو کچھ کرنا کمانا اللہ دے دربار وچ ہوئی کم آنے نے، روز قیامت آون گے کم عمل کمائے تیرے، آ جا نیڑے آ جا نیڑے، آ جا نیڑے آ جا نیڑے، اے نبی سناوے ہو کا میں پار سلامت لے جا تینوں، میں پار سلامت لے جا تینوں، اوے اللہ دے الوکا، اللہ اس مہانے دے لڑ لا چھڑے، اللہ نبی والی کشتی وچ بٹھا چھڑے، میرے آقا علیہ السلام ہوکا دے رہنے، آقا علیہ السلام آوازاں دے رہنے، آ جاؤ لوگو آ جاؤ لوگو، اسلام والے ہو، قرآن والے ہو، نبی دی سنت والے ہو، حدیث والے ہو، آ جاؤ جس نے جنت جانا، اللہ سارے آنو جنتی بنا۔ اور مولانا ایک اور بڑی پیاری گل کر دینے، فرمان دینے سیدھا رستہ سڑک محمدی اے میں کی صفت سناواں، سیدھا رستہ سڑک محمدی اے میں کی صفت سناواں، آ جاؤ رل جاؤ قرآن حدیث، آ جاؤ رل جاؤ قرآن حدیث، رحمت ٹھنڈیاں چھاواں، آن ملے نی باغ محمدی، نیک نصیب جنان دے، مشرک بدتی ایسے گلزار، مشرک بدتی ایسے گلزاروں، اے پرے پرے رے جان دے، تے مولانا بڑی پیاری گل کر دینے، فرمان دینے آ جا نیڑے آ جا نیڑے، اے نبی سناوے ہو کا پار سلامت لے جا تینوں، مولا دے آلوکا، جے تو بات نبی دی منی، اور دوئی جہانی ترسے، جے تو نافرمانی کی دی ویچ جہنم سڑ سے، موت آئی تے توبہ والا، اللہ موت تو پہلے ہی توبہ دی توفیق عطا فرمائے، موت آئی تے توبہ والا، بند ہو سی دروازہ، وقت غنیمت جان پیار، اے پیندہ ہی پیا آوازہ، اور نظر مار کر اے قبری تیرے
والد دی اے قبری تیرے والد دی اے تیری ماں دی یار اے قبری تیرے والد دی اے تیری ماں دی یار او جدی یاد نت شتان دیئے جڑ سک گئی ٹھنڈی چھان دیا ادامان جدی تعریف کیتی جائے جدیاں تعریفاں اپنے تے بیگانے یعنی دشمن بھی میرے نبی دیاں تعریفاں کرن تے مجبور ہو چکا ہے اور نام کڈا آلہ نام کڈا پیارا ہے فرماندے نے کڈا سونا نام محمد وہ کڈا پیارا نام محمد جد عاشق منہ علاوے ایک لب دجے لب دے تائیں اے کٹ کٹ جپیاں پاوے جے نہیں اعتبار تے کہ محمد صلی اللہ علیہ وسلم اور نہیں اعتبار تے کہ محمد آنکھیں تے ازماوے صلی اللہ علیہ وسلم و صفت نہ کیتی جاوے تے نالے نے نہ ایک اگلی گل کیتی آندی ہے بل بل از گل بگذرد چون در چمن بیند مرا بل بل از گل بگذرد چون در چمن بیند مرا بل بل از گل بگذرد چون در چمن بیند مرا بت پرستی کیا کنم چون برہم بیند مرا اے شعر مکمل کر کے بھیج دیتا اور تائی تے مولانا شمشان تڑپ اٹھے اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمان دینے محمد محمد بکاؤندہ چلا جا محمد محمد بکاؤندہ چلا جا اے ہوئی گیت سمسام گاؤندہ چلا جا محمد پیارا بڑی شان والا بڑی شرم والا بڑی آن والا او اسلام والا او قرآن والا او اسلام والا او قرآن والا دروداں دی برسات پاؤندا چلا جا محمد محمد او معراج والا پلے پاگ والا پلے راج والا محمد محمد او معراج والا پلے پاگ والا پلے راج والا او لڑ لگے آندی اللہ سانو نبی دے لڑ لا سے او لڑ لگے آندی بڑی او لڑ لگے آندی بڑی لاج والا تو بس نات اس دی سناؤندا چلا جا صلی اللہ علیہ وسلم مری ہوئی سنت نو زندہ کرا کے مری ہوئی سنت نو زندہ کرا کے اجر 100 شہیداں دا رب کول پاگے تے بدعت نو جتیاں دے ہیٹھاں رلا کے
او بدعت نو جتیاں دے ہیٹھاں رلا کے تو نیکی تے نیکی کماندا چلا جا اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے سینے تے بیٹھا تے فرماندے نے سوچ کے ہٹیا آکے فاطمہ پہننی سوچ کے ہٹیا آکے فاطمہ پہننی لے آکے سنا دے مینوں جو پڑے دن رہنی بھلا جے میرے دل تا